جی ملہی صاحب، ہن گل۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میں نوید یوسفی ملہی، آج نیشنل پریس کلب اسلام آباد اسیں تمام پنجابی بھیناں تے بھائیاں دے نال ایتھے دھرنا دے کے بیٹھے ہاں۔ ساڈا مقصد ایہہ ہے کہ بلوچستان دے وچ جیہڑے معصوم پنجابیاں نوں قتل کیتا گیا ہے، اوہناں تمام پنجابیاں نوں کروڑاں دی تعداد نال معاوضہ دتا جاوے، تاکہ جیہڑے پنجابی بلوچستان نوں خوفزدہ ہو کے چھڈ رہے نیں، اوہ اوتھے بیٹھن اور اوہناں دی حوصلہ افزائی کیتی جاوے۔ اس توں علاوہ میرا ریاست پاکستان توں مطالبہ ہے کہ جیہڑے بی ایل اے دی سپلائی لائن ہے، اوہنوں کٹیا جاوے۔ بی ایل اے دی سپلائی لائن جیہڑی ہے، اوہ ہے سوشل میڈیا ایکٹیوسٹ، جیہڑے بلوچستان وچ اور پنجاب دے وچ بی ایل اے دے نظریے نوں سپورٹ کردے نیں، اوہناں دا قلع قمع کیتا جاوے۔ ایہدے وچ میں اک ناں جیہڑا اوہ ایڈ کرنا چاہنا کہ پنجاب دے وچ خواجہ غلام فرید رحمت اللہ علیہ دے مزار دے جیہڑے گدی نشین نیں، اوہ be L A, T T P اور جیئے سندھ دے دہشت گرداں دی پناہ گاہ بنے ہوئے نیں اور جیہڑے گدی نشین نیں، اوہ بی ایل اے نوں نظریاتی طور تے سپورٹ کردے نیں اور اوہ جیہڑی آماجگاہ ہے پنجاب دے وچ کوٹ مٹھن والی، اوہنوں ختم کیتا جاوے اور کوٹ مٹھن دے دربار فرید رحمت اللہ علیہ نوں حکومتی تحویل چ لیا جاوے تے اوتھے جیہڑے گدی نشین نیں، اوہناں نوں فوری طور تے اریسٹ کیتا جاوے۔ بی ایل اے دے دہشت گرداں نوں جیہڑی سپورٹ ملدی ہے عوام دے وچوں، اوہ ایہہ لوک کردے نیں یا جیہڑے اسلام آباد چ آ کے دھرنا دے کے بیٹھے نیں، ایہہ اصل بی ایل اے دے تنخواہ دار اور معاوضہ دار لوک نیں۔ ایہہ معاوضہ لے کے ایتھے بیٹھے نیں، ایہناں نوں بھاری بیرونی فنڈنگ ہوندی ہے۔ اس فنڈنگ نوں روکن دی وی کوشش کیتی جاوے اور کم از کم ایہناں دا مقابلہ کرن واسطے سوشل میڈیا دے اتے جیہڑے ایکٹیوسٹ پاکستان اور پنجاب نوں اور پاک فوج نوں سپورٹ کردے نیں، اوہناں دی مدد کیتی جاوے، نہ کہ اوہناں نوں ہراساں کیتا جاوے۔ اچھا، جس طرح تسی گدی نشین صاحب دا ذکر کیتا، عام طور تے جیہڑے پیر فقیر گدی نشین لوک ہوندے نیں، اوہناں دا کم ہوندا پیار ونڈنا، اگے تعصب نوں گھٹ کرنا اور لوکاں نوں جوڑنا۔ لیکن ایہہ جیہڑا گدی نشین صاحب دا تسی ذکر پئے کردے او، اوہناں دا رویہ جیہڑا ہے، جس طرح اوہ گالم گلوچ کردے نیں پنجابی قوم دے حوالے نال یا نفرت دا اظہار کردے نیں، تہانوں نہیں لگدا کہ مطلب اس حوالے نال کی آہندے ہو کہ اگے جا کے فیوچر they وچ ایہہ پنجاب دے اندر اوہی 47 والا ماحول بنائے گا جیہدے وچ کٹ وڈھ ہوئی سی، پنجابیاں آپس وچ اک دوجے نوں ماریا سی؟ میں سب توں پہلے ایہہ دسنا چاہنا کہ دنیا پوری دے وچ سیداں نے، اماماں نے محبت اور بھائی چارے دا پیغام دتا۔ پاکستان اک بدقسمت دھرتی اے جتھے سید مسلماناں دی تقسیم دا باعث بندے نیں۔ جی ایم سید، اوہنے اپنے ناں دے نال سید وی لایا، اپنے آپ نوں پیر وی اکھوایا، لیکن مسلماناں دی تقسیم اور نفرت واسطے اوہنے زندگی دے آخری لمحے تک کوئی موقع جان نہیں دتا۔ اس توں بعد ایہہ جیہڑے کوٹ مٹھن دربار دے عامر فرید کوریجہ، غلام فرید کوریجہ، عماد کوریجہ، ایہہ تن لوک نیں، ایہہ 25 توں 30 رکنی اک سوشل میڈیا گروہ چلا رہے نیں، جیہڑا بی ایل اے نوں سپورٹ کردا ہے، جیہڑا کہ ملک دشمن طاقتاں نوں سپورٹ کردا ہے، تے پنجاب گورنمنٹ اوہناں دے خلاف کارروائی کرن توں کیوں ہچکچاندی اے؟ ساڈا دھرنا دین دا مقصد ایہہ ہے کہ پنجاب گورنمنٹ پنجابیاں نوں تحفظ کیوں نہیں دے رہی؟ بہت شکریہ سر۔